ناقابل ضمانت وارنٹ تے اشتہاری قرار دیون دے حکم دے خلاف اسحاق ڈار دی درخواست دی سماعت اج تھی سی دوران سماعت اسحاق ڈار دے زامن دی جائیداد دی کرکی دا معاملہ وی سنیا ویسی اسلام آباد ہائی کورٹ نیب تو وی جواب طلب کر کے راولپنڈی اسلام آباد گجرانوالہ ڈیرہ غازی خواہش اج بارش دی پیش گوئی کشمیر گلگت بلتستان گرج چمک نال بادل وسن تے پہاڑاں تے برف باری دا امکان کراچی چ ٹھڈ دی لہر برقرار عمران خان دا طاہر القادری نال ٹیلیفونک رابطہ 31 دسمبر دے ڈیڈ لائن دی حمایت دا اعلان وزیر اعلی پنجاب تے وزیر قانون دے استعفے دا مطالبہ جائز قرار اجلاس ان کیمرہ اندر دی گال باہر کرن دی اجازت کینی ایک گھنٹہ بریفنگ تھی 3 گھنٹے سوال جواب آرمی چیف تفصیلی جوابات دیتے ڈی جی آئی ایس پی آر دی میڈیا کو بریفنگ آکھیا اجلاس رل ملتے چلن تے اتفاق تھیا جدہ تک متحد ہو کوئی شکست نہیں دے سکدا میاں والج کھاد فیکٹری پچھلے 4 مہینے تو گیس تو محروم مزدوراں دے گھراں دے چولہے ٹھڈے تھی گئے سینکڑا مزدوراں دے نال نال وپاریاں تے سیاسی کارکنوں دا احتجاج دھرنا ڈیڑتا مظاہرین دا جہاز چوک تے وی احتجاج دا اعلان